السلام علیکم، میں محمد قسمت یوٹیوب چینل سر کی اللہ دے کرم تے فضا نہ کرے ولاگ شروع ساری ریکویسٹ آتی ہے سارے برا دوست والے چینل کو سبسکرائب نہیں جلدی جلدی مار کے سبسکرائب لائک تے شیئر دوستوں نے شیئر کر کے اج کل مزیدار ویڈیو شروع یہ تو سوچیں دے پر اج تو کو دکھاون والے تھے گاؤں دی خوبصورت خوشحال زندگی کا وزٹ کراون والے سے ساری ویڈیو بڑے جڑے رام نے تے اے دیکھو پچھلا ماحول چیک کرو جیٹھا نے کھاٹ کھاٹ دا مطلب کھالا مالا کھٹا پے تے اے تھا پانی مانی لیسن ہون جیٹھا نے زمیناں بنیا پن بالکل دیکھو ایڈے نے زمیناں بالکل فٹ فاٹ بنیا پن ایڈو دیکھو گھا ما بڑیا پے یکا ایٹھا نے خوبصورت ہون دس دیاں دی سارے گاؤں دی خوبصورت لوکیشن خوبصورت ماحول ماشاءاللہ پڑھیں جا کمنٹ دے چہرہ دیتا پائے تے کمنٹ لازمی دسنے اج دا ولاگ کیویں لگدا پے اڈو لگی کھڑی والی بال دا میچ ڈٹھا ہی نے اون دے نال ہی مطلب یہ ہے نا جنہاں دے ویور مال شال ہے نا مطلب گھا ما اڑیں دے پتہ نا اس واسطے اے دیکھو کھالے مالے سکے پن اے چیک کرو ڈٹھا ہی نے اے ویور جیٹھی کڑنگ وڑی پئی ہے مطلب جیٹھی کڑنگ دا مطلب اے ہوندے ویور کھاد تھولی پوندی بیج تھولا پوندے تے کڑنگ جلدی وڈی تھیندی جیٹھی دا مطلب اے ہوندے ٹھیک ہے نا جرا دیہاتی دے دے پن کمنٹ لازمی دسنے کو غلط لئی پیاں تا میں ہے بکرانا ویور تو کچھ شیئر کرے تا حال اساں زمیناں میں نہ بڑھندا تے کھاٹ ماٹی تو مصروف ہونا تو نا ولاگ شیئر نہ کر سکدا پروں تو ساڈے تے چاول پکے کھنن مطلب ہن اگے تو نا ولاگ شیئر کراندا رہنا ہن دیکھو بہت خوشحال زندگی تھی ایٹے نے اول چیک کرو ماشاءاللہ ماشاءاللہ کمنٹ لازمی دسنے اج کل دے ولاگ میں اتنا خاص کہاں رہندا کل ولاگ ڈیتے تے اج دینا پیا دوجا ولاگ ہے سارا انشاءاللہ تو سپورٹ ہے تو ساری سپورٹ ساری کامیابی باڑ وچ انشاءاللہ لازمی تساں کمنٹ لازمی دسنے ولاگ کوئی غلطی ہوئے کوتاہی ہوئے لازمی ویور دسیا کرو اساں نویں یوٹیوبر اس واسطے تو لازمی دسیا کرو ساگن کوئی غلطی تھی ونجے ساگن کوئی کوتاہی تھی ونجے کوئی غلطی تھی ویندی لازمی دسیا کرو کمنٹ لازمی ہوئے تے اج دا ولاگ کیویں لگے کمنٹ لازمی دسنے تے ریٹن آل مال سٹیا پے تے لمبی ویڈیو بڑھدی ویندی مطلب گال دا اج دا ولاگ اچھا لگا تے چینل سبسکرائب لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑنے بھلا ملسوں تے دوئی نویں ولاگ نال اللہ حافظ۔